قیدا رہا ہویاں نازم منبر دعا فرمے سو قیدا رہا ہویاں اون دی ماں ممل سوار ہوئی بشیر مہاری ملیا بشیر قدمہ تے ہاتھ رکھیا دے مولا راہ دو ایک راہ تو سیدھا ویندے مدینے دوسرا راہ بڑا بندہ ہوندا ہی ہوئے جڑا شبیر دا آزادار ہوئے دوسرا راہ اتھو ویندے کربلا کربلا ایک ہو کے ویندے مدینے مولا تساں امام و سرکار حکم دیو کیڑا راہ اختیار کرا وطن تے بیٹھ کے تیرا ماتم آیا ہے ماں ملک ماں دیوال کھل گئے بی بی آدی سجا بزرگ پڑھتے ہوں پہلے اٹھ گوٹی رائے ہے دوسرے اٹھ گوٹی رائے ہے غازی کی عزت قسم ہے تیسرے اٹھ گوٹی نہ ہلائے ماں ہمارے جو لہے آئے قبر چو پہرا زیور لہگا اسا وطن تے جا رہا تیری اپنی قسمت ساڈی اپنی قسمت تینو شام کھا خدا راضی ہوئے خدا راضی ہوئے ایک یا ڈیڑھ منٹ دی بقایا مگر اس میرے حصے دی نوکری مکمل ہو جاسی ہے جس بندے نو آواز یاد ہے میرا پورے پنڈال تے سوال ہے بھرا چھوٹا بھی ہوے لیکن بہنا دا ہوندا مان ہے جے دیہائے نکل گئی ہے بھرا غریب ہوے ریڑی والا مزدور ہوے بہن بادشاہ دے گھر وچ ہوے بہن پھردی ہوے جدا بھرا بہن دے گھر ویندا ہے خالی ہاتھ نہیں ویندا کربلا ہے حقیقت اگریا اتنا ہوتا ہے خدا راضی ہوئے بانی آمدی میں نہ دیو میں سنا اچھا بسم اللہ بس سارے دے سماتم دا پرسا بیر دی کبر روحانہ لا گیا روک سیدہ دا تیرے دور میں شمار دو سارے ماتم کرو تیرے دور میں شمار دو لے آیا میرے دردان دے بھائی والے ہر دکھ سکھ بہنا دے بیراواں لوگ بدر دی نال کو چھڑیا آئی
تو تقریبا مہینہ یا ڈیڑھ مہینہ پہلے نیٹ میں ویڈیو ویکھیے پانچ سال دی بچی ہے چاچا پارا چناک دی گل ہے پیو نو لوگاں بے دردی نال کو چھوڑیا ہے بچی پیو دی کپڑ دکھدی نہیں آ او ویڈیو ویکھ کے مینوں گل یاد آیا میں آ کے ہائے رب آپ دی تھی سکینہ یا حسین اگر اجازت دیو بزرگاں دا مسلط لکھیا ہویا سو سال پرانا بند سناوا چا جے ملے ماما کربلا پہنچے اکبر دی جاگیر دے بنے تے مولا سجاد پہنچیا سید پہلا وین کیتا یا بابے دی زری ہل گئی ہے سید پہلا وین کر کے آندا بابا کہتی پتر دا سلام امیر بن کے نہیں امیر بن کے نہیں سید اگلا وین کر کے آندا بابا او زینب والا یا جد استقبال واسطے پھرا اٹھ لیا ویا بزرگ پڑھ دیان آئیاں چہلا مکران